کدی امام حسن پاک دی شہادت دا بھی پتا ہوئے، لیکن الٹ کامے سان اس دا پتا نہیں۔ تو یاد کر لو حضرت امام حسن پاک 15 رمضان آپ دی پیدائش ہے اور 28 صفر المظفر آپ دی شہادت ہے، اور آپ دی شان دے حوالے نال چند گلاں میں عرض کراں گا۔ تو بلا تمہید میں اس موضوع شروع کرنا، اللہ رب العزت نے ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى، فرمایا محبوب تسا اعلان فرما دیو، تسا حکم فرما دیو، انہاں دس دیو کہ میں بھی دین دی تبلیغ کیتی ہے، اس دا اجر تواڈے کو نہیں منگدا الا المودۃ فی القربى، پر میرے قرابت دار نے انہاں نال محبت رکھیا ہے، سبحان اللہ، انہاں نال پیار رکھیا ہے۔ یہ بھی جو حضور نے فرمان جاری کیتا اپنی طرفوں نے کیتا، اللہ کی ذات نے فرمایا محبوب تساں اعلان فرما دیو، تسی کہہ دیو کہ تواڈے کو میں اپنی تبلیغ دا تانوں اندھیریاں دیاں رسمیاں تو نکال کے روشنی طرف لیاؤں دا، اور اس دین کی تبلیغ کردیاں ہویا مشکلات کا جہاں سامنا کیتا ہے، غلاموں تواڈے کو اجر نہیں منگدا، صرف یہ آنا اللہ فرما رہا ہے کہ میری آل دے نال محبت کرو، میری آل دے نال محبت رکھو، پیار کرو۔ اور میرے کریم محبوب علیہ السلام نے فرمایا کہ دووے شہزادے میری خوشبو نے، کی نے جی حضور فرما رہے ہیں دنیا کے اندر میری خوشبو ہے دونوں شہزادے، اور دوہاں دا رتبہ ہی برابر برائے، دوہاں دی شان یاد ہے۔ اساں دے اہل بیت دے ایک فرد دے غلام، اساں صرف اور صرف 12 منن والے نہیں، صرف اور صرف 14 منن والے نہیں، ساڈا عقیدہ تے نظریہ ہے جیڑا بھی میرے محبوب دی آل وچ ساڈا او ہر شخص امام ہے، سبحان اللہ، سارے آل بیت ساڈے امام نے، ساڈے سراں دے تاج نے، ساڈے ادب تو سر خم نے، ساڈی جرت نہیں کہ اسی کسے دے بارے بھی زبان کھولیے یا کوئی زبان درازی کریے یا اپنی ذہن اپنے عقل کے مطابق جملے بولیے۔ ساڈے عقل، ساڈی سوچ، ساڈی فکر جتنے ختم ہوندی ہے اوتے جا کے اللہ رب العزت نے اہل بیت دا رتبہ شروع کر، ساڈیاں سوچاں اپنا ختم ہو جان اوتے اہل بیت دا رتبہ شروع ہو جاتا ہے۔ تو امام الانبیاء دے غلاموں 15 رمضان امام حسن پاک دنیا تے تشریف لے آئے۔ آقا علیہ السلام پتہ چلیا میرے محبوب علیہ السلام تشریف لے گئے، ظہر کی نماز کے بعد شہزادہ کائنات امام حسن پاک دنیا تے تشریف لے آئے۔ میرے محبوب علیہ السلام گئے، جا کے فرمایا میرا بیٹا میں نے وفاؤ، اور دسو میرے پتر دا نام کی رکھیا ہے، میرا بیٹا میں نے وفاؤ اور دسو میرے پتر دا نام کی رکھیا ہے۔ مولا کائنات مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ عرض کی آقا میں اپنے پتر دا نام رکھیا حرب، یہ دا معنی ہوندا ہے جنگجو، چونکہ حضرت مولا علی پاک جہاد نام محبت کرتے سن اور آپ کی دلیری دے قصے سے کائنات جان دی ہے، بلکہ میں نے کہا زمین کا ذرہ ذرہ جانتا ہے کہ کوئی حرج نہیں، آپ جنگ دے نال لگاؤ رکھتے سن، جہاد دے نال لگاؤ رکھتے سن، اللہ کی راہ دے اندر جہاد کرنے واسطے، اس واسطے آپ نے فرمایا کہ میں اپنے بیٹے دا نام رکھیا ہے حرب۔ صحیح بخاری شریف کے اندر حدیث موجود ہے، وکھانا میری ذمہ داری ہے، منانا نہیں۔ تو امام الانبیاء علیہ السلام میرے محبوب علیہ السلام نے فرمایا اس میرے پتر دا نام حرب نہیں، اساں دا نام حسن رکھنا ہے، دا نام حسن رکھنا ہے۔ پھر جب شہزادہ امام حسین تشریف لے آئے، میرے امام الانبیاء کو پتہ چلیا، میرے محبوب علیہ السلام
تشریف لے گئے حضور نے فرمایا میرا بیٹا میرا دکھاؤ اور دسو دا نام کی رکھیا جے مولا علی پاک نے عرض کی سونیا میں اس پتر دا نام حرب رکھیا ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا لا نام علی دا نام حرب نہیں رکھنا ہے دا نام حسین رکھیا اے دا نام حسین رکھیا ہے پھر گزر سے دوبارہ حضرت شہزادہ امام موسم تشریف لے آئے ہم دوسیا خودے نبی گل سنی بخاری کی روایت میں مقام کا ذمہ دار ہوں آپ دنیا میں تشریف لے آئے میرے آقا علیہ السلام نے پتہ چلیا حضور تشریف لے گئے آپ نے فرمایا میرا بیٹا مجھے دکھاؤ اور دسو میرے پتر دا نام کی رکھیا ہے مولا کائنات نے عرض کی سونیا اساں دا نام حرب رکھیا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا علی نہیں دا نام حرب نہیں اساں دا نام موسم رکھیا اے دا نام موسم رکھیا ہے میرے محبوب علیہ السلام نے فرمایا اے علی میں اپنے پتراں دے نام حضرت ہارون دے تین بیٹے نے ایک دا نام شبر ہے شبیر ہے اور مشبر ہے تین نام آپ دے بیٹے نے انہاں دیا بیٹیاں دے نام دے اٹھے نام رکھے نے انہاں کی زبان دے اندر میرے آپ دے بیٹیاں دے نام نے مانا ایک بندے نے جیڑا انہاں شہزادیاں دے بڑھے اے میرے امام الانبیاء نے فرمایا ہارون علیہ السلام نے پتران دے نام دے اٹھے نام رکھے نے امام الانبیاء نے غلاموں حسن دا نام مانا ہوتا ہے حسین حسن دا کی مانا ہے حسین سونا سونا حسین دا مانا لوگ بھی مانے کرام بہت بار جیلی میں بھی ساتھ نہ رض کرنا ہاں اے دا مانا ہوتا ہے چھوٹا سونا حسن دا مانا سونا حسین حسین دا مانا بھی سونا چھوٹا کی مطلب ہے کہ حسن دے اندر کمی کوئی نہ ہوئے صرف امام حسن پاک والوں عمروں چھوٹے نے اس واسطے سونا ہے امام الانبیاء علیہ غلاموں موسم دا مانا ہے احسان کرن والا امام موسم تشریف لے آئے دنیا 4 مہینے زندہ رہے دنیا تو تشریف لے گئے میرے امام الانبیاء نے فرمایا علی میں اپنے پتران دے نام حضرت ہارون دے بیٹیاں دے نام دے نکھریا جدوں اے گل سنیے مولا کائنات نے اس گل تے عمل کر کے آیا حضور نے دسیا کہ میں بزرگاں دے نام دے بزرگاں دی اولاد دے نام دے اپنے بیٹیاں دے نام رکھے نے امام الانبیاء دے غلاموں مولا کائنات نے جدوں اے گل سنی پھر اپنے بیٹیاں دے نام بزرگاں دے نام دے تے رکھ دیا ہویا ایک بیٹے دا نام ابو بکر رکھیا ہے ایک بیٹے دا نام عمر رکھیا ہے ایک بیٹے دا نام عثمان رکھیا دسیا مولا علی باغ نے فرمایا بزرگاں دے نام نہیں ہوندے اللہ دے نبیوں دے بیٹیاں دے نام نہیں ہوندے نام رکھنا امام الانبیاء دی سنت ہے بزرگاں دے نام نہیں ہوندے بیٹیاں دا نام رکھنا امام الانبیاء دا حکم ہے اس واسطے میں اپنے بچیاں دا نام ایک دا نام ابو بکر رکھ رہا ہاں ایک دا نام عمر رکھ رہا ہاں ایک دا نام عثمان رکھ رہا ہاں امام الانبیاء علیہ غلاموں اس صداقت کے کرام دے اندر ان کی تاریخ پڑھتے جاؤ یہی مبارک نام حضرت امام حسن پاک کی اولاد کے اندر بھی ملن گے یہی نام امام حسین پاک کی اولاد کے اندر بھی ملن گے ایک جگہ ختم نہیں آئی اس پورے نسل سر نسل میرے محبوب نے سچے جانا دے نامہ دی اٹھے نام رکھ دیا نے بیت نے دسیا ہے دنیا والے ابو بکر عمر عثمان دے نال ساڈا بھگت گئی ہے انہاں نال ساڈی محبت انہاں نال بھگت نہیں ساڈی انہاں نال محبت امام الانبیاء علیہ غلاموں پھر آؤ آپ دا بچپنا میرے محبوب علیہ السلام فرما رہے ہیں اے تو اے دنیا دے اندر میری خوشبو نے میرے محبوب دی خوشبو حضور فرمان پھر انہاں وجوداں دے اندروں خوشبو آیا وے ایسا نہیں ہو سکتا حضرت مولا علی پاک